اور رد مقدر اولاد نہیں ہے. 14 دی کچاری وچ بویں آ تے پتہ لگی آ کہ اس معاشرے وچ وقت کیویں گزارنا ہے. اور رد مقدر وچ رزق ہے. اولاد مرد نصیب وچ ہے. نصیب اپنا پورا ہوندا ہے، سزا کسے دی دھی نو. بولے نوجوانو، جس معاشرے نو جے دھی دی قدر دا ہی نہیں پتا، جس واسطے اللہ نے کائنات خلق فرمائی، اس دی نسل اللہ پتر ہی چو چلائیے. بیٹی سیدۃ النساء العالمین، اٹھ اٹھ اس کے استقبال کروایا. میرا محبوب اٹھ کے استقبال کر. زمانے نو دھی دی عزت دس. دھی دے مقدر دی گل ہے تو ماریا تو نبی دی دھی نو بھی گیا ہے.